السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں ولاگ دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ ولاگ دا آغاز کریے اک شعر دے نال تے فیر گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، پیار دیاں، پریتاں دیاں، کچھ ہڈ بیتیاں تے کچھ گلاں جگ بیتیاں۔ کھڑے لکھ پیا کنڈیاں وچ بھاویں، پھل کنڈے دی نوک نہیں ہو سکدا۔ حرص طمع ہوا دے بندیاں دا، حکم کدی دو ٹوک نہیں ہو سکدا۔ جیڈا ترکڑا ریت دا بن ہووے، کدی پانی دی روک نہیں ہو سکدا۔ ناصر شاہ، حسین نے دسیا ہے، سید کدی ڈرپوک نہیں ہو سکدا۔ جناب، ولاگ دا آغاز ہو گیا اللہ دے بابرکت نام توں۔ میں اپنے مربعے ہی آیا سوں، کیونکہ ایہہ بیجی ہے اساں مکئی، تے جیہڑی سیہ ہے نا، اوہ سیہ سانوں مڑ تنگ کیتی کھلوتی۔ سیہ مٹی کڈھ کڈھ کے نا، اوہ پچھلی سائیڈ توں میں تہانوں وکھائینا بیک کیمرے توں، اوہنے جناب مٹی کڈھ کڈھ کے تے ٹبے لا چھڈے نیں۔ کنکاں وی الحمدللہ پک گئیاں نیں۔ تے گلاں باتاں اج بڑیاں کھرویاں جہیاں ہونیاں نیں، تسی جناب محسوس وی نہ کریا تے انہاں تے غور وی ضرور کریا۔ ایس بئی سیہ دا کی کریے، سیہ سانوں بڑا پریشان کیتی کھلوتی ہے۔ ویکھو ہن، ایہہ مٹی دا ٹبا اک لگا پیا نے۔ تے دوسری اسی مکئی بیجی ہے تے مکئی دے اندر وی لگی ہوئی ہے، اوتھوں وی مٹی کڈھدی پئی ہے۔ ایہہ ویکھو۔ ہک آ سانوں سیہ ماری کھڑی ہے، ویکھے نا، مڑ کڈھ کڈھ کے مٹی آ کئی ٹرالیاں اس باہر کڈھ سٹیاں نا وے۔ ایندی کھڑ نوں بڑی واری بجھیا ہے، لیکن ایہہ کوئی نہیں باز آندی پئی۔ تسی کدے لگے ہوئے نے؟ کہیں دے لو پک گئیاں۔ ہاں ہاں۔ ہاں جی، سیلفی تہاڈی لے رہے ہاں۔ دل لانا۔ ایہہ جی جناب سانوں سیہ جیہڑا نا بڑا تنگ کیتی کھلوتی۔ ایہہ ویکھو، ایہہ ٹبے کڈھ چھڈے نے، ایہہ وے۔ ایہہ مٹی دے۔ ایہہ ہن اجے تک مکئی بیجی آئی تے مکئی دے وچ وی اوہ دوبارہ آودا کم شروع کیتی کھلوتی۔ میں تہانوں، ایہہ ہن ایہہ نواں جناب اک ٹویا ماری کھلوتی۔ اجے تک ایہہ شروع کیتا ہے، اجے تک نا مطلب اگر توڑ تے نہیں پہنچی۔ ایہہ ویکھو۔ تے ایہہ مکئی نوں خراب کردی پئی۔ ایہہ جناب میں تہانوں گندم وکھاواں، گندم پک کے تیار ہو گئی تے الحمدللہ کوئی 10 اک دن یا 15 دن، اتنے کہ 10 دن مسے کڈھسی، اس توں بعد اینوں اساں ہتھ لا دیونا ہے۔ اور میں تہاڈے نال جیہڑی گل شیئر کرنا چاہ رہیا جناب، بڑا دل خون دا آنسو رو رہیا جدوں دا نیٹ ویکھنے آں نا، تے فلسطین دا جیہڑا حالات ہوندا پیا ہے، فلسطین دے اندر جیہڑے نکے نکے بچیاں نوں شہید کیتا جا رہیا ہے، جیہڑے کہ اوتھے ساڈیاں عبادت گاہواں نوں ڈھایا جا رہیا ہے تے لوگ صلاح الدین ایوبی نوں اڈیکی جا رہے نے۔ کی خیال ہے، باقی لوگاں دے وچ کوئی ایمان نہیں ہے؟ اک بڑی میں گل تہاڈے نال شیئر کروں ہاں تے جناب ایہدے تے غور کریا۔ ایہہ گندم جناب جیہڑی کنک ہے، ایہہ تاں پک کے تیار ہو گئی۔ ایویں زیادہ توں زیادہ کتنے دن لے لیسی؟ 5 توں 10 دن، اس توں بعد اس نوں ہتھ لگ جاونا۔ ہر اک چیز دی اک میعاد ہوندی ہے۔ ایہہ اسی جھگی بنائی ہے کوئی 1 سال پہلے۔ ایہدے اُتے کاغذ پایا جناب، کاغذ نا بھر گیا، کاغذ مطلب پاٹ گیا کاغذ۔ میں تہانوں وکھائینا۔ میں بڑی اہم گل شیئر کرنی ہے، لیکن ایہہ تہانوں میں مثال دے رہیا۔ ایہہ ویکھو نا، ایندا کاغذ پھٹ گیا۔ ہر شے دی کوئی میعاد ہوندی۔ ایتھے اسی بیجیا ہا جناب، کن بیجیا گنڈیاں دا، اوہ وی ہن ختم ہو گیا۔ ایہہ نرما بیجیا ہویا۔ جس ایندی میعاد ختم ہو گئی، ایہہ نرما وی ختم ہو جاسی۔ ایہہ تھوم ہے جی، جدوں ایندی میعاد ختم ہو جانی، اینوں وی پٹ دتا جانا۔ جیہڑی میں گل شیئر کرنی، اس تے تسی غور کرنا ہے۔ اک واری تہانوں میں صرف دس رہیا نا، ڈیمو دے رہیا۔ ایہہ دھنیا نے، جس انہاں دی میعاد ختم ہو گئی، انہاں نے وی ختم ہو جانا۔ ایہہ جناب نے وتاؤں، جس انہاں دی میعاد ختم ہو جانی، اس فصل نے وی ختم ہو جانا۔ جیہڑی اسے طریقے ناظرین، کوئی مر رہیا ہے تے کوئی جم رہیا ہے۔ آخرکار زندگی مکنی، جدوں انسان دی مک جانی، ادوں زندگی مک جانی ہے۔ اس ٹائم جیہڑے ہے نا، ساڈے ایمان دی کسوٹی ہو رہی ہے۔ فلسطین دے اندر جیہڑی جنگ لگی ہوئی ہے، اسرائیل نے جیہڑا بربریت دا اوتھے مظاہرہ کر رہی اسرائیل، تے اوتھے جنگ لگی ہوئی ہے۔ اوہ باقی مسلم جیہڑی امہ ہے، جتنی کہ وی باقی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت ہے، 56 ملک جو ہن مسلماناں دے، ایہہ انہاں دا دراصل ایمان دی کسوٹی ہو رہی ہے۔ ہک ملک اُتے بربریت ہو رہی ہے تے باقی آودا بھنگ پی کے ستے ہوئے نے۔ جدوں پاکستان ایٹمی طاقت بنیا تے سب توں گھنی خوشی فلسطین آلیاں نے منائی آہی۔ اج فلسطین دے اندر ہی خون بہایا جا رہیا ہے، لیکن پاکستان دے کن اتے جوں وی نہیں رینگی۔ کی کرنا نے انہاں ایٹم بمب نوں؟ کی کرنا نے؟ دراڑ ٹینک نوں کی کرنا نے؟ غوری میزائلاں نوں کی کرنا نے؟ ایہہ کی خیال ہے، اس واسطے شادیاں ویاہواں تے رکھے ہون، پٹاکے چلاون واسطے؟ انہاں ایٹماں دا منہ اسرائیل دی طرف کرو۔ تسی ویکھ لویا کہ 1-2 منٹاں دے اندر اندر جو کفار دیاں ٹنگاں نہ کمب جاون تاں۔ تے تساں بہرحال تہاڈے اندر نا جگرا او نہیں ہے، تہاڈے اندر او غیرت ایمانی نہیں بچی جیہڑی صلاح الدین ایوبی دے اندر غیرت ایمانی آہی۔ صلاح الدین ایوبی نوں ست نہ مارو، صلاح الدین ایوبی دے نقش قدم تے چل پوو۔ فلسطین دے حوالے نال نہ کوئی صحافی گل کرن واسطے تیار ہے تے نہ کوئی مولوی گل کرن واسطے تیار ہے۔ ویسے تسی ویکھ لیسو تے جناب کربلا دا قصہ لے کے بہسن، خود وی روسن تے جناب عوام نوں رویسن۔ ہن اوتھے کربلا اک مچیا ہویا ہے، اس تے گل کرن واسطے کوئی وی تیار نہیں۔